ولا يحض على طعام المسکین، اور مسکین کو کھانا کھلانا تو دور کی بات ہے، یہ وہ شخص ہے جس نے کسی مسکین کو کھانا کھلانے کی کبھی ترغیب بھی نہیں دلائی۔ حمد و ثنا، کبریائی، یکتائی، بڑائی، تنہائی، شہنشائی اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، جو کہ ساڈے سبنا دا خالق و مالک، رازق، علی کل شیء قدیر، یفعل ما یشاء، علیم حکیم، بڑا ہی باریک بین، اللطیف ہے۔ درود و سلام امام محسن، امام الانبیاء، انجم طٰہٰ، حبیب کبریاء، احمد مجتبیٰ، جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے واسطے۔ معزز سامعین، میرے دوستو اور بزرگو، اللہ وحدہ لا شریک دا ساڈے تے بہت بڑا احسان ہے۔ جس خالق کائنات نے سانو دین جیسی، اسلام جیسی، ایمان جیسی عظیم دولت دے نال نوازے ہے، دعا کرو اللہ تعالیٰ جب تک زندہ رہیے ایمان دی حالت دے اندر زندگی عطا فرمائے، اور جدوں موت آئے ایمان والی موت نصیب فرمائے۔ کوئی بہت لمبا چوڑا خطاب نہیں، تھوڑے وقت دے اندر بہت ساریاں قیمتی باتاں آپ احباب دے نال کرنیاں نے۔ دعا کرو اللہ تعالیٰ یہ باتاں سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ دین اسلام سچا اور سچا دین ہے۔ دین اسلام اس دن تو ہے جس دن تو حضرت آدم علیہ السلام نے، لیکن جڑا اسلام ہے کسے نبی نو تھوڑا ملیا، کسے نو بہتا ملیا، چند مسائل، چند احکام، چند تھوڑا حصہ، اور اس نبی دی ذمہ داری بھی تھوڑے علاقے دے اندر لگائی گئی۔ اللہ تعالیٰ نے اپنے آخری نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نو مبعوث فرما کے ساڈے تے کرم بھی فرما دیتا، فضل بھی فرما دیتا، اور دین اسلام نو مکمل بھی فرما دیتا۔ دین اسلام دی تکمیل اس امت تے ہوئی ہے، اس نبی تے ہوئی ہے۔ حضرات، جدو دین اسلام آ گیا، گلاں ذرا سمجھن والیاں نے جے تسی توجہ کرو گے تے تا حیات بڑا فائدہ رہے گا انشاءاللہ۔ دنیا دے اندر بھی فائدہ ہوئے گا اور آخرت بھی سنور جائے گی۔ اللہ وحدہ لا شریک نے اے دین اسلام جڑا سانو عطا فرمایا ہے۔ حضرات، اسلام تمام باقی مذاہب دا ناسخ بن کے آیا ہے، یعنی انہوں ختم کر کے آیا ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا جدو میرا نبی آ جائے اور میرے نبی تے نازل ہون والا اسلام آ جائے، پھر سابقہ قوماں، سابقہ نبیاں اور سابقہ ادیان جو بھی اصول و ضوابط نے، انہاں دا آرڈر حکم نہیں چلے گا، پھر جناب محمد رسول اللہ دا حکم چلے گا۔ لیکن انہاں تے ایمان، انہاں دا اکرام، انہاں دی عزت، انہاں دا احترام، یہ ساڈے تے لازم ہے اور واجب ہے۔ اج تک تساں نہیں سنیا ہوئے گا کسے مسلمان نے سابقہ کسے نبی دی گستاخی کیتی ہوئے۔ تسی سنے کسے نے حضرت موسیٰ علیہ السلام دی، اس یہودی ساڑے نبی دیاں گستاخیاں کر دے نے، لیکن تساں اے نہیں سنیا ہوئے گا کسے مسلمان نے حضرت موسیٰ علیہ السلام دی گستاخی کیتی ہوئے، یا کسے مسلمان نے حضرت عیسیٰ علیہ السلام دی گستاخی کیتی ہوئے۔ عیسائیاں یہودیاں ساڑی مقدس کتاب قرآن نو جلایا، لیکن تساں اے نہیں سنیا ہوئے گا کسے مسلمان نے تورات جلائی ہوئے یا کسے مسلمان نے انجیل جلائی ہوئے۔ انہاں دی عزت، انہاں دا احترام ساڈا ایمان ہے۔
جب تک اسی یقین نہ رکھیے اللہ تے، اللہ دے تمام رسولاں تے، فرشتیاں تے اور تمام آسمانی نازل ہون والیاں کتاباں تے، تقدیر دے اچھا اور برا ہون تے، یوم آخر تے، اس وقت تک ساڑے ایمان دی تکمیل ہی نہیں ہوندی۔ حضرات اسلام بڑا وسیع دین ہے۔ اسلام اس امت کے اندر اس نبی تے نازل ہو کے مکمل ہویا ہے، اور ایسا مکمل ہویا ہے کہ جدے اندر کوئی باقی کمی اور کوتاہی نہیں رہی، کوئی گنجائش باقی نہیں رہی۔ مکمل کر دیتا اللہ نے دین نو، اور نبی پاک نے اعلان فرما دیتا لوگو اسلام مکمل ہو گیا ہے، اور جو اللہ تعالیٰ نے میرے تے کرم کیتا، دین اسلام دی جیڑی جیڑی چیز اللہ نے میرے تے نازل فرمائی او میں تاڑے تک پہنچا دیتی ہے، تسی گواہ ہو جاؤ، اس بات دے گواہ ہو تسی اے میرے صحابہ کہ جو کچھ اللہ تعالیٰ نے میرے تک بھیجیا میں تاڑے تک پہنچا دیتا، اور اس بات دا میرا رب بھی گواہ ہے۔ دین اسلام بہت بڑی عظیم نعمت ہے، بہت بڑی عظمت والا دین ہے، اور اللہ تعالیٰ دا پسندیدہ دین ہے، اور ساڑے سر فخر نال بلند نے۔ اسی خوش ہاں کہ اللہ تعالیٰ نے سانو اسلام جیسی نعمت عطا فرمائی۔ اسلام بہت بڑی نعمت ہے، اسلام بہت بڑی عظمت والی چیز ہے۔ اسلام ہے کی، اسلام چیز کی ہے؟ حضرات اسلام بہت سارے مسائل دا نام ہے، اسلام بہت سارے احکام دا نام ہے، اسلام اللہ تے یقین کرن دا نام ہے، اسلام نبی پاک علیہ السلام دی تات و تابعہ داری دا نام ہے، اسلام نبی پاک دی زندگی نو اسوہ اور نمونہ سمجھن دا نام ہے، اسلام صحابہ تے منہج تے چلن دا نام ہے، اسلام تابعین دے منہج تے چلن دا نام ہے، اسلام اپنے اسلاف دے طریقہ کار اور سنت نو زندہ رکھن دا نام ہے، اسلام جڑا سانو محدثین دے کولوں ملے ہے، اس اسلام دے اندر نماز بھی ہے، روزہ بھی ہے، زکوٰۃ بھی ہے، حج بھی ہے، اس اسلام دے اندر اخوت بھی ہے، بھائی چارہ بھی ہے، محبت بھی ہے، پیار بھی ہے، ہمدردی بھی ہے۔ اس اسلام دے اندر جس طرح دین اسلام دا ساریاں چیزاں حصہ نے، اسی نماز پڑھنے اس واسطے کہ کیے اسلام ہے، اسی روزہ رکھنے اس واسطے کہ کیے بولو اسلام ہے، اسی دعا کرنے اس واسطے کہ کیے اسلام ہے، اسی قرآن حکیم دی تلاوت کرنے ہیں کیے اسلام ہے۔ حضرات جی میں ساریاں چیزاں اسلام نے، اسلام دے اندر ایک چیز خدمت انسانیت، اسلام دے اندر ایک چیز خدمت خلق۔ نبی پاک علیہ السلام دی ساری زندگی اس عمل دے اندر گزری، جویں آپ نے باقی سارے اعمال معمول دے مطابق فرمائے نے۔ آپ علیہ السلام بھی اے بھی سنت سی، آپ بھکھیاں نو کھانا کھلاندے سن، پیاسیاں نو پانی پلاندے سن، مشکل وچ پھنسے ہوئے لوگاں دے کم آندے سن، جنوں جڑے کوئی غماں آزمائشاں مصیبتاں چ گھیرے سن آپ انہاں دی مدد کردے سن، مقروضاں دے قرضے ادا کردے سن، آپ جنہاں کول بوجھ سی انہاں دا بوجھ اٹھاندے سن، کمزوراں دی، مجبوراں دی، لاچاراں دی، بے کس لوگاں دے مدد کر کے انہاں دے کم آندے سن۔ آپ بڑھیاں دی مدد کردے سی، بچیاں نال پیار کردے سی، غریباں دے مداوا بندے سن، مساکین نو کھانا کھلاندے سن، فقیراں نال تعاون کردے سن، اللہ دی راہ دے اندر دیندے سن۔ اے بھی دین اسلام دا حصہ ہے، جیڑا کم دنیا دے کافر اس واسطے کرن تاکہ عیسائیت پھیل جائے۔ تانوں پتہ ہے جدوں 2005 دے اندر ملک پاکستان دے اندر زلزلہ آیا، عیسائیاں نے بڑا پیسہ خرچیا، عیسائی آئے اور او روٹی دیندے سن، کھانا دیندے سن، اور نال دعوت دیندے سن کہ کلمہ چھڑ دیو، مسلمانی چھڑ دیو، عیسائی ہو جاؤ، اسی تہاڈا ڈیٹا لے جانے ہیں، لکھت پڑھت کر کے نام تہاڈا لے جانے ہیں، تانوں ہور مدد کران گے، تانوں ہور بھیجاں گے۔ میرے ویرو، میرے مسلمان بھائیو، سنت ساڈے نبی دی سی، لیکن کر کون رہے؟ عیسائی اپنی عیسائیت، اپنی یہودیت پھیلان واسطے ایسے ہی معاملے دے اندر، ایسے ہی دورانیے دے اندر اللہ تعالیٰ نے ایک ایسی جماعت نو ایک موقع دیتا جنہ پھر خدمت کیتی۔ بلوچستان دے اندر جتے پانی نہیں کنویں لگائے،
تھر پارکر دے اندر زلزلیاں دے اندر سیلاباں دے اندر اور پوری دنیا من گئی اینو خدمت کہندے نے اینو کام کہندے نے پھر پوری دنیا دے کافراں نو اس بات دی تکلیف ہوئی بہرحال اے اسلام دا حصہ ہے دین دا حصہ ہے اور کتنی اہمیت والا کام ہے قرآن حکیم دے اندر اللہ تعالیٰ نے جیڑا بندہ کسے بھکھے نو کھانا نہیں نہ کھلاندا جا یتیم نال برا سلوک کردا ہے خدمت خلق دا کام نہیں کردا یتیماں نال برا سلوک کردا ہے اور بھکھیاں نو کھانا نہیں کھلاندا فرمایا وہ ایویں ہی ہے جویں انہیں قیامت دے دن دا انکار کر دیتا ہے اللہ رب ذوالجلال اپنی مقدس کتاب قرآن حکیم دے اندر اعلان فرماندے نے ارائیت الذی یکذب بالدین فذلک الذی یدعو الیتیم ولا يحض على طعام المسکین اے پیغمبر کیا تساں ایسے شخص نو دیکھے آئے کہ نہیں جڑا قیامت والے دن دا انکار کر دیندا ہے او میرے مسلمان بھائیو جنہیں کلمہ پڑھیا ہوئے جنہیں اسلام دائرہ اسلام دے اندر جڑا داخل ہویا ہوئے کیویں ہو سکدا ہے کہ او قیامت والے دن دا انکار کر کے رکھ دے وے اللہ فرماندے نے فذالک الذی یدعو الیتیم جڑا یتیم نو دھکے دیندا ہے او ایویں جویں کہ انہیں قیامت والے دن دا انکار کر دیتا ہے ولا یحض علی طعام المسکین جڑا یتیم نو کھانا کھلان دی ترغیب بھی نہیں دیندا کھانا کھلانا تے دور دی گل ہے کسے نو کہندا بھی نہیں کہ یار اے بھکھے نو کھانا کھلا دے یار اے دے کر راشن کونی نو راشن دے دے یار اے دے کر خرچہ کوئی نہیں خرچہ دے دے اے دے بچے بھکھے پہ بلک دے نے یار انہ کر آٹا دے دے یار انہ کر گھی کوئی نہیں سبزی جو گے پیسے کوئی نہیں میرے مسلمان بھائیو جڑا ترغیب بھی نہیں دلاندا اس کام تو کنارہ کش ہو کے بیٹھ گیا کہندا میرا کام میں نمازاں پڑھنا میرا کام میں ایک نکرے لگ کے عابد و زاہد بننا خدمت خلق کرنے والا تے اور کوئی ہونا چاہیے اور نہیں میرے مسلمان بھائیو دین اسلام اس شہدہ نام ہے میرے نبی ہر کم دین والا کر دے سن اسلام ایسا سچا دین ہے ہر اس کم دا حکم دین دا ہے جڑا لوگاں واسطے فائدے مند ہے ہر اس کم تو روک دا ہے جڑا لوگاں واسطے نقصان دے میرے نبی نمازاں بھی پڑھ دے سن کیوں جی نبی نمازاں بھی پڑھ دے سن نبی روزے بھی رکھ دے سن نبی لوگاں دی خدمت بھی کر دے سن نبی جہاد بھی کر دے سن نبی لوگاں نو اسلام دی دعوت بھی دین دے سن اور میرے مسلمان بھائیو دین اسلام دے سارے جوڑاں نو پہچانو اے نہیں کہ بندے دے جسم دے جوڑ 360 نے بندے دے جنابے والا 300 جوڑ تے کم کرن تے 60 جوڑ کم نہ کرن بندہ بیمار ہے کہ تندرست کیوں جی دسے آجے تے دین اسلام دے بندہ ادھے کم کرے تے ادھے نہ کرے اسلام پورا ہے کہ ناقص ہے اس بندے دا اسلام کاٹے کے پورا ہے کاٹے ہو دا دین جڑا اسلام دے ادھے کم کر دائے ادھے نہیں کر دا آج دی اس مجلس دے اندر اساں عہد کر کے اٹھنا ہے انشاءاللہ اساں بھی لوگاں دی خدمت کرنی ہے اساں بھی غریباں دی خدمت کرنی ہے بھکھیاں نو پانی پلانا ہے اسی بھکھیاں نو کھانا کھلانا ہے پیاسیاں نو پانی پلانا ہے یتیماں دی کفالت کرنی ہے اسی مساکین دا خیال رکھنا ہے اسی اپنے بڑیاں دا خیال رکھنا ہے کمزور لوگاں دے مددگار بننا ہے ویکھو نو میرے مسلمان بھائیو جیڑا بندہ دین اسلام دا حصہ ہے انہوں چاہیے دے خدمت خلق دے عدم نو تھام لوے خدمت خلق دے کم کرن دے اندر سب تو پہلا کم اور نوجوانوں تاڑا کم جے تسی اگے بڑھ کے انشاءاللہ کم کرنا ہے اور بزرگوں تسی سرپرستی کرنی ہے پہلا کم سنیا جے نال نال یاد کر دے جایا جے بھائی صفی الرحمن پہلا کم جمیں تسی کہیں دے 1 2 3 ایویں گنتی نال کم ہونے چاہیے دینے ویکھو نا پہلا
کام ہے وے یتیماں دی کفالت کرنی مسلمانوں میرے سونے نبی ساری کائنات دے امام نبی آمینہ دے لال نبی شاہ امم سلطان مدینہ آقا دو جہاں جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم ویکھو نا خدمت خلق جیڑا بندہ لوگاں دی خدمت کردا ہے اللہ انہوں ضائع نہیں کردا اللہ دی مدد کردا ہے اللہ دے نال محبت کردا ہے اللہ دے نال پیار کردا ہے ویکھو نا نبی پاک علیہ السلام تے جدوں پہلی وحی نازل ہوئی جدوں پہلی وحی نبی پاک علیہ السلام تے نازل ہوئی حضور علیہ السلام نے فرشتے نو دیکھیا ایویں لگیا آپ نو جویں خوف آندا ہے میرے سونے نبی ڈرے ڈرے لگ رہے نے آپ دے چہرے دا رنگ متغیر ہو گیا ہے آپ دے چہرے دا رنگ تبدیل پیا لگدا ہے نبی پاک علیہ السلام بڑے ہی پریشان نے گھر دے اندر تشریف لے آئے آپ فرماندے نے نی خدیجہ اج میرے نال اے واقعہ پیش آیا ہے خدیجہ مینوں انج لگدا ہے میری طبیعت خراب ہو گئی ہے اللہ دے نبی لیٹ گئے آپ فرماندے نے زمیلونی اے خدیجہ ایویں کر میرے تے کمبل اوڑ دے میں تے پریشان ہو گیا ماں مسلمانوں ویکھو نا بیویاں ہون تے ایسیاں ہون تسلیاں دین والیاں بیویاں ہون تے ایسیاں ہون محبتاں کرن والیاں دین دے کماں دے اندر ہاتھ بٹان والیاں حضرت اماں جان سیدہ خدیجہ سلام اللہ علیہا سب کہہ دیو رضی اللہ تعالی عنہا اماں جان کہن لگیاں اماں جان کہن لگیاں اے اللہ دے نبی جی کلا واللہ ما یحزیک اللہ ابدا اے اللہ دے نبی کریم علیہ السلام نو اماں جان کہندیاں نے اے میرے سر دے تاج محمد صلی اللہ علیہ وسلم تسی پریشان نہیں ہونا تسی غم نہیں کرنا کیونکہ جیڑے کم تسی کر دے ہو ایسے لوگاں نو اللہ کدے بھی ضائع نہیں کردا تسی کم میں کر دے ہو کہ تسی تے لوگاں دا بوجھ اٹھان دے ہو تسی غریباں نو کما کے دین دے ہو نبوت تو پہلے بھی میرے نبی دا شعار سی آپ لوگاں دی خدمت کر دے سن اور خدمت والا مشن نبی پاک نے ساری زندگی یہ کم کیتا ہے اماں جان فرماندیاں نے میرے سر دے تاج تساں پریشان نہیں ہونا اللہ تاڑی ضرور مدد کرے گا ایسے لوگاں نو اللہ ضائع نہیں کردا جڑے لوگاں دا بوجھ اٹھان دینے ایسے لوگاں نو اللہ ضائع نہیں کردا جڑے لوگاں نو کما کے دین دینے ایسے لوگاں نو اللہ ضائع نہیں کردا جڑے مہماناں دی مہمان نوازی کر دینے ایسے لوگاں نو اللہ ضائع نہیں کردا جڑے حق دا ساتھ دین دینے ایسے لوگاں نو اللہ ضائع نہیں کردا جڑے کمزوراں دی مدد کر دینے او میرے مسلمان بھائیو اج اساں وی خدمت خلق دا کم کرنا ہے انشاءاللہ اپنے نبی دی سنت نو زندہ کرنا ہے اوویں ہی کم کرنا ہے جویں اسی نماز ثواب سمجھ کے پڑھنے ہاں خدمت خلق دا کم ہی ثواب سمجھ کے کرنا ہے جویں اسی روزے ثواب سمجھ کے رکھنے ہاں لوگاں دی خدمت دا کم بھی او مسلمانوں بھکھیاں نو کھانا کھلانا ہے ثواب سمجھ کے کھلانا ہے ریاکاری دکھلاوے واسطے نہیں کھلانا ہے ذرا توجہ فرمایا جے ساری کائنات امام نبی آمینہ دے لال نبی شاہی امم سلطان مدینہ آقا دو جہاں نے ساڑی تربیت کی تھی میں عرض کر رہے ہیں سا پہلا کم یتیمہ دی کفالت کرنا اس معاملے دی اندر ساڑے معاشرے دی اندر بڑی سستی پائی جان دیئے یتیم جڑا یتیم ہوندہ ہے او میرے مسلمان بھائیو جدوں کوئی یتیم ہو جاندہ ہے کسے دے ابو جان فوت ہو جاندے نے سارے کہندے نے اسی تیرے نال لیکن دن چاری گدر دے نے یتیمانو یار کوئی پوچھ دائی نہیں یہ تھے کتیاں دے حقوق دیاں تنظیمہ دنیا دے اندر موجود نے لیکن انسانہ دے حقوق دیاں تنظیمہ
تنظیماں کیوں نہیں، انساناں دے حقوق دیاں کمیٹیاں کیوں نہیں، انساناں دے حقوق دیاں سوسائٹیاں کیوں نہیں؟ یتیم تکے کھا رہے، سوشل میڈیا تے نوجوانوں ٹہچو، اخباراں پڑھ دیو میرے بزرگو روزانہ دی بنیاد تے تسی سن دیو اج فلاں یتیم دی جائیداد تے قبضہ کر لیا گیا، اج فلاں یتیم دے نال دھوکا کر لیا گیا، اج فلاں نے فلاں یتیم دا مال کھا لیا۔ او میرے مسلمان بھائیو، کسی یتیم دی کفالت کرنا اتنا بڑا عمل ہے، بخاری شریف دی حدیث ہے، ساری کائنات دی امام پیغمبر فرما دینے انا وکافل الیتیم فی الجنت ہاکذا، جڑا کسی یتیم دی کفالت کردا ہے کل اللہ دی جنت دی اندر میرے نال نال ایویں ہوے گا جویں دو انگلیاں نال نال نے، جویں دو انگلیاں نال نال نے، انی قربت نبی دے نال اس بندے دی ہوئے گی جڑا یتیمہ دی کفالت کردا ہے۔ اللہ نے حکم فرما دیتا ہے میرے سونے نبی فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ، جدوں بھی کوئی یتیم ملے کسے یتیم تے سختی نہیں کرنی، یتیمہ نال پیار کرنا ہے، یتیمہ نال محبت کرنی ہے۔ سلسلہ صحیحہ دی روایت ہے، اللہ دے نبی کریم علیہ السلام ایک جگہ تشریف فرمانے، ایک بچہ رو رہے آئے، نبی پاک نے پوچھیا بیٹا تو کون ہے؟ وہ بچہ کہنے لگا اے اللہ دے نبی جی میرا نام بشر ہے، میرے ابو دا نام اکرباسی، تاڑے نال ایک جنگ دے اندر شہید ہو گیا۔ میرے سونے حضور نے اس بیٹے نو سینے نہ لا لیا، او دے آنسو صاف کیتے، آپ فرما دے تو یتیم بچے ہیں، تو شہید دا بیٹا ہے، میرے بیٹے روندہ کیوں میں؟ بشر کہنے لگے سونے ہوں رونا کس گل دا، تاڑے اگے کیڑی کیڑے اولے نے، تاڑے اگے لکان والیاں کیڑیاں گلاں نے، ابو جان کمان دے سن، ابو جان شہید ہو گئے، سونے محبوب جی معاملہ اے بنے آئے گھر وچ غربت آ گئی، حتیٰ کہ کھان واسطے بھی کوئی چیز نہیں، بھوک نے ستایا تے کروں باہر نکل آیا، پین پائیاں دے آنسو دیکھے نہیں جاندے، سونے محبوب جی آئی دکھے اور کچھ نہیں، میرے حضور نے یتیم بچے نو سینے نہ لایا، آپ نے چمیاں چٹیا پیار کیتا، آپ فرما دینے بشر پریشان نہیں ہونا، آج تو بات تیرا کی خیال ہے، عائشہ تیری ماں ہوئے میں محمد تیرا باپ ہوں، اے بشر تو میرے ذمے تیری کفالت میں کرانگا۔ اسی سوچئے کنے کو یتیمہ نو اسی اپنے ذمے لے آئے کہ انہاں دی کفالت اسی کرانگے۔ اور میرے مسلمان بھائیو، یتیم دی کفالت کرنا بہت بڑا عمل، نبی پاک دی حدیث بھی سماعت فرما لینا، شیخ البانی رحمہ اللہ سلسلہ صحیحہ دے اندر ذکر فرما دینے، نبی پاک نے فرمایا ما آتا من گل مسکین والیتیم وابن السبیل، تاڑا مال اوہی فیدے مندے، سب تو بہتر تاڑا مال اوے کہ جیڑا کسی یتیم دے کم آ گیا، یا جیڑا کسی مسکین دے کم آ گیا، یا جیڑا اللہ دی راہ دے اندر دے دیتا گیا۔ او میرے مسلمان بھائیو، پہلا کم یتیمہ دی کفالت کرنا، لبو اپنے خاندان دے اندر یتیم، اور یتیمہ جو افضل یتیم اوے جیڑا کسی شہید دا بیٹا ہے جدا باپ اللہ دی راہ دی اندر کٹ گیا۔ حضرت جعفر شہید ہو گئے، صحیح مسلم شریف دے اندر لکھے آئے، حضرت جعفر جنگ معطا دے اندر شہید ہو گئے، انہاں دے چھوٹے چھوٹے یتیم بچے نے، نبی پاک انہاں دے گھر تشریف لے گئے، حضرت جعفر دے بچیاں نو اٹھا کے گودی وچ بٹھا لیا، صحابہ نو حکم دیتا انہاں دے گھر دے دانے آندا، انہاں دے گھر دے راشن دا بندوبست بھئی تاڑے ذمے میں، اور تسی انہاں دے گھر دا راشن دا بندوبست کرو۔ او
میرے مسلمان بھائیو علاقے دی اندر لبیا کرو اگر کوئی اللہ دی راہ دے اندر شہید ہو گیا ہووے تے او دے بچیاں نال پیار کریا کرو یا کوئی بچہ یتیم ہو گیا ہے او دے سر تے شفقت والا ہاتھ رکھو ویکھنا ابو ذر غفاری دی مشہور حدیث ہے نبی پاک علیہ السلام فرما دے نے اے ابو ذر میں تینوں ایک ایسا نسخہ دسنا وا جڑا بڑا ہی تیرے کم دا ہے او میرے مسلمان بھائیو تساں بھی سن لینا نبی پاک علیہ السلام نے فرمایا اے ابو ذر ارحم الیتیمی وامسح راسہ واطعمہ من طعامک جتھے کوئی یتیم مل جائے او دے نال محبت کریا کر او دے نال پیار کریا کر اور یتیماں دے کھانے دا راشن دا بندوبست کریا کر اور ان یتیماں دے نال حد بے حد محبت کریا کر انہاں دے سر تے شفقت والا ہاتھ رکھیا کر اللہ تیرا دل بھی نرم کر دین گے اللہ تینوں غنی بھی کر دین گے یتیماں نو دین نال کمی نہیں آئے گی اگر تسی کہو کہ 143 دے اندر 10 یتیم نے اسی 50 بندے مل کے سال دا انہاں دا خرچہ اٹھانے ہیں انہاں دی تعلیم دا خرچہ اٹھانے ہیں اسی انہاں دے کپڑے انہاں دے جنابے والا خوشیاں غمیاں دے اندر اسی انہاں نال تعاون کرنا ہے ایک منظم طریقے دے نال میرا خیال ہے مسلمانوں اللہ تہاڈے مال دے اندر اتنی برکت پاوے گا تسی سوچ بھی نہیں سکو گے یتیماں نال پیار کرو او پتھر دل ہو گئے مسلماناں دے زنگ چڑھ گئے ساڈے دلاں تے کسے یتیم دا آنسو ساڈے دل تے اثر نہیں کردا کسے مسکین دی درد والی آواز ساڈے دل تے اثر نہیں کردی میرے مسلمان بھائیو توجہ فرمانا میرے سونے حضور علیہ الصلوۃ والسلام نے اے ساڈی تربیت کیتی پہلا کم یتیماں دی کفالت کرنا دوسرا کم میں مسکیناں نال تعاون کرنا مسکین انہوں آکھیا جاندا ہے جدے گھر وچ کچھ نہ ہووے ایک ڈنگ کھادا تے اگلے ڈنگ دی فکر پے گئی انہوں یہ مسکین آکھیا جاندا ہے میرے نبی تے مسکیناں نال اینا پیار کر دے سن اینا پیار کر دے سن کہ اللہ کولوں راتاں نوں اٹھ اٹھ کے دعاواں کر دے سن اللہم احیینی مسکینا وامتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین اے اللہ جب تک مینوں زندہ رکھیں مسکیناں وچ ہی رکھیں جدوں مینوں موت آئے مسکینی دی حالت اندر موت آئے اے اللہ کل قیامت والا دن ہووے تے میرا حشر بھی مسکیناں نال ہی کر دے میرا حشر بھی مسکیناں دے نال ہی کر دی دوسرا کام ہے او میرے مسلمان بھائیو مساکین دی کفالت کرنا ہے اور تیسرا کام میں بیوہ گان دی مدد کرنا ہے خدمت خلق دا جذبہ اپنے اندر پیدا کرو بیوہ انہوں آکھیا جاندا ہے جدہ خامد فوت ہو جائے جب تک اگے او عورت نکاح نہیں کر دی اے بیوہ دے نال اے بھی تامن ہے کہ او دے نال نکاح کیتا جائے لیکن اس معاشرے دے اندر ہر بندہ اپنے پروٹوکول بنائی پھردا ہے ہر بندہ اپنیاں ڈیمانڈاں وکھریاں بنائی پھردا ہے او میرے مسلمان بھائیو اگر کوئی بیوہ ہو جائے جنوں اللہ نے ہمت دیتی ہے جنوں طاقت دیتی ہے جنوں وسائل دیتے نے او کسے بیوہ نوں نکاح دا پیغام بھی بھیجے اے بھی او دے نال تعاون ہے صحیح مسلم شریف دی حدیث سماعت فرمایا جے بیوہ دی خاطر جڑا بندہ جدوجہد کردا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا السائی علی الارملۃ والمسکین کالمجاہد فی سبیل اللہ آپ فرما دے نے جڑا بیوہ دی خاطر جدوجہد کردا ہے او دا کوئی کم کڈوا دیندا ہے کوئی مشکل وچ پھنسی ہوئی کسے خاتون دے کم آ جاندا ہے او دے نال نیکی کردا ہے تعاون کردا ہے راشن دا بندوبست کردا ہے او دے بچیاں نوں پالدا ہے یا او دے نال سمجھ لو نکاح کر کے او دی پریشانی دور کر دیندا ہے او میرے مسلمان بھائیو نبی پاک فرماندے نے کل مجاہدی فی سبیل اللہ او ایویں ہے جویں اللہ دی راہ اندر جہاد پیا کردا ہے الصائم القائم الصائم النہار ایویں ہے جویں راتاں نو بندہ قیام کردا ہے تے دناں نو بندہ روزے پیا رکھدا ہے او میرے مسلمان بھائیو ویکھو نا کتنا بڑا عظیم عمل جہاد فی سبیل اللہ نبی پاک فرماندے نے لیلۃ القدر دی رات ہوے
1000 مہینے تو زیادہ جس لیلۃ القدر دی رات دا ثواب ہے فرمایا او رات ہووے تے 1 لاکھ نماز دا ثواب ہے جتھے ایک نماز پڑھن دا بیت اللہ دے اندر بندہ کھڑا ہووے حجر اسود دے قریب ہووے ساری رات دی عبادت ایک پاسے مجاہد دی 1 لمحہ 1 سیکنڈ 1 گھڑی اس ساری رات نالوں افضل ہے فرمایا جہاد اسلام دی چوٹی ہے فرمایا جن نے جہاد کیتا او دے تے گرد و غبار بھی پہ گئی اللہ نے او دے تے جہنم دی اگ نو حرام کر دیتا جنت نو واجب کر دیتا فرمایا جڑا بیوہ نال تامن کردا ہے بیوہ واسطے کوشش کردا ہے فرمایا ایویں ہی جویں اللہ دی راہ اندر جہاد پیا کردا ہے جویں اللہ دی راہ اندر جہاد پیا کردا ہے اور میرے مسلمان بھائیو اور تیسرا کام میں بھکھیاں نو کھانا کھلانا بھکھیاں نو کھانا کھلانا بہت بڑا عظیم کام ہے اگر کسی نو بھوک لگی ہے انہوں کھانا دے دیتا جائے دیکھو نا نبی پاک علیہ السلام ایک دن فرمان لگے ہو میرے صحابیوں ایک جنت دے اندر محل ہے اللہ سانوں بھی عطا فرمائے سارے کون آمین اللہ دے نبی فرمان دے نے جنت دے اندر ایک بڑا خوبصورت محل ہے اندرونی حصہ باہروں نظر پہ آندے اور باہر دے مناظر اندروں نظر پہ آندے یاقوت والمرجان دے موتی لگے ہوئے نے سونے چاندی دیاں اٹاں لگیاں ہویاں نے اور کستوری دا گارا لگیا ہویا ہے خوشبوواں دے ہلے پہ ہل دے نے حوراں دیاں مسنداں کمبل بچھے ہوئے نے قالین بچھے ہوئے نے بڑا پیارا محل ہے ایک صحابی جلدی نال کھڑے ہو گئے سونےوں لبنا کنوں ہے آپ فرما دے سن لو کنوں کنوں لبنا ہے فرمایا تطعم الطعام تاڑے وچوں جیڑا ایک تجھے نو کھانا کھلائے گا کسے پکھے نو کھانا کھلانا یا اپنے ساتھیاں پائیاں دی دعوت کر دینی فرمایا کھانا کھلان والے انو لبنا ہے نبی پاک علیہ السلام فرما دینے ادام السیام نفلی ہمیشہ واسطے یعنی نفلی روزیاں چے ہمیشگی کرن والے لوگ وَتَقْرَأَ السلام کسرتن سلام کہن والے انو اے محل لبنا ہے مسلمانوں بیکھو نا کھانا کھلانا ساڑے کران دے عجیب جیب رواج آگئے نے کوئی سالن لین آ جائے اسی ہنڈیاں چھپا لینے کوئی کھانے والی کوئی چیز منگ لوے خواتین جھوٹ بول کے ٹلکا دیں دیاں نے اماں جان سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ کر دے اندر موجود نے ایک بیوہ عورت آ گئی 2 چھوٹیاں چھوٹیاں بیٹیاں نال نے سیانے کہندے نے بیٹیاں سانجیاں ہوندیاں نے جے سانجیاں ہوندیاں نے پھر تیرے گوانڈی دیاں بیٹیاں پکھیاں کیوں تے تیریاں بیٹیاں موجاں پیاں کرن ایسا کیوں ویکھو نا نبی پاک دے گھر دے اندر عورت آئی ہے عورت آ کے کہن لگی نی عائشہ میریاں بیٹیاں پکھیاں نے انہاں نے کھانا کھانا ہے نی عائشہ جے تیرے کول کھانا ہے وے تے کھانا دے دے انہاں دے ابو نہیں گھر وچ غربت ہے نی عائشہ کئی دن ہو گئے انہاں بیٹیاں نے کھانا نہیں کھادا بیٹیاں رو رہیاں نے نبی پاک علیہ السلام دی زوجہ مومنہ دی ماں صدیقہ کائنات تڑپ اٹھیاں جلدی دے نال اٹھ کے کر تلاشی لے لئی کر وچوں صرف 3 کھجوراں ملیاں لے آکے اس عورت دی تلی تے رکھ دیتیاں جدے کل ہومنی 3 کھجوراں او دے دے وے تے جدے کل آٹا دانا بھی ہووے کھان پین دا سادوں سامان بھی گھر وچ ہووے او ایویں غریب بنیا بیٹھا ہے کہندا میں غریب ہاں او نہیں مسلمانوں اللہ دا شکر ادا کریا کرو خدمت خلق دا جذبہ پیدا کرو بھکھیاں نو انشاءاللہ سا کھانے کھلانے پیاسیاں نو پانی پلانے 3 کھجوراں لے آ کے رکھ دیتیاں ایک کھجور ایک بیٹی نو ماں نے دیتی دوجی کھجور دوجی بیٹی نو ماں نے دیتی تیجی کھجور آپ کھان لگی ہے بیٹیاں نے پھر ہاتھ کر دیتا کہن لگیاں نی ماں بھوک نہیں گئی بھوک نے بڑا ستایا ہے ماں نے ادھی
بےعدبی کر کے وہ بھی کھجور بیٹیاں نو کھلا دیتی خود بھوکی واپس چلی گئی او ماما والے بیٹھے ہو ماما دا اے کردار ہوندا ہے ماما تے خود بھوکیاں رہ کے اولاد نو کھلاندیاں نے او جوانا پھر تو کہنے نہیں ماں تینوں کی پتہ ہے او میرے مسلمان ویکھنا اس ماں نے خود بھوکیاں رہ کے اپنی بیٹیاں نو کھلا دیتیاں اے عورت واپس چلی گئی ہے اما جان عجیب منظر ویکھیا تھوڑی دیر گزری سونے کھجور تشریف لے آئے او غریباں دے مداوا ہمدرد رحمت للعالمین تشریف لے آئے نبی پاک علیہ السلام نو کہن لگیاں اما جان صدیقہ کائنات سیدہ پاک کہندیاں نے سونیو اپنے گھر وچ ایک عورت آئی کھانا منگیا میرے کول تے کچھ نہیں سی 3 کھجوراں سی دے چھڈیاں خود بھوکی واپس چلی گئی بیٹیاں نو کھلا گئی ہے او میرے مسلمان بھائیو نبی پاک فرماندے نے نی عائشہ سن پھر جڑا اپنیاں بیٹیاں نال ایویں پیار کرے حسن سلوک نال پیش آئے خود کھلاوے انہاں نو اور خود بھوکا رہ جاوے انہاں دیاں مصیبتاں دے وقت انہاں دے کم آوے منیب تولی من البنات بشیئن فاحسن الیہن کنا لہو سترا من النار اللہ تعالیٰ قیامت والے دن ایسے بندے نو جہنم دی آگ دے اور اے دے درمیان اس عمل نو پردہ بنا دے ایسے عمل نو اللہ پردہ بنا دیں گے میرے مسلمان بھائی بھوکیاں نو کھانا کھلانا بہت بڑا عظیم عمل ہے نبی کریم علیہ السلام ویکھو نا آپ فرما دینے ہو لوگو جے تساں مینوں لبنا ہووے پھر مساکین دے اندروں مینوں لب لیا کرو 3 کم ہو گئے چوتھا کم ذرا سنیا جے لوگاں دا علاج معالجہ کروانا ہے اور اس تو پہلے میں ذکر کر دیاں پیاسیاں نو پانی پلانا بھی بہت بڑا عمل ہے چوتھا کم پانی پلانا پیاسیاں نو کسے نو پیاس لگی ہووے انہوں کٹ پانی دا پلا دینا اتنی بڑی نیکی ہے تسی سوچ نہیں سکتے صحیح بخاری شریف دی اندر لکھے آئے ایک فاحشہ عورت نے ویکھیا ایک کتے دا چھوٹا جیا کٹورا چھوٹا جیا بچہ گلی مٹی پہ چٹ دے بیچارے نو پیاس لگی ہوئی ہے تڑپ دا پہ آئے ایک کنجری فاحشہ عورت ہے جنہوں دین الغرضی کوئی نہیں او میرے ویر ایویں نہ فتوے لائی جایا کر فلانا بھی کافر فلانا بھی کافر فلانا بھی ایسا فلانا بھی ایسا نہیں پتہ نہیں کس بندے دی نیکی اللہ نے کیڑی قبول کیڑے ویلے کر لینی ہے اے فاحشہ عورت اپنا دوپٹہ گل وچوں کڈیا تے جُتی نال بنیا کھوہ وچ ڈبویا تے جُتی دے ذریعے تھوڑا جہا پانی کڈیا تے کتے دے بچے نو پلا دیتا نبی پاک فرما دے نے او بچے نے پیتا تے ترو تازہ ہویا تے دوڑنا شروع ہو گیا اللہ نو یہ عمل اینا پسند آیا اللہ فرما دے نے جا فاحشہ عورت پہلے تو میری انتہائی مقبوض ترین عورت سے آج تو بعد میں تیری زندگی دے سارے گناہ معاف کر دیتے نے پانی پلانا نبی پاک فرما دینے اور لوگوں مٹھے پانی دا انتظام کرنا ہے تو اسی میں کوئی احباب جماعت مل کے اگر پین والا پانی پینڈ ویچ نہیں ایک واٹر پروجیکٹ سسٹم لگاؤ فلٹر پلانٹ لگاؤ غریب پانی پین گے تانوں ثواب ملے گا اور میرے مسلمان بھائیوں بیکھونا نبی پاک علیہ السلام نے اعلان کیتا مسلمانہ نو پانی دے متعلق مدینہ دی اندر تنگی ہوندی ہے جنہاں نو رب نے دیتا ہے حضرت عثمان کھڑے ہو گئے کہندے سونیوں یہودی کو نو کنواں میں خرید دینا تے تا حیات جب تک کہ کنواں روے گا سونیوں میں مسلمانہ دے پین واسطے وقف کر دینا ہے پانی پلانا بھی بہت بڑا عظیم اجر ہے اور 5واں کام میں لوگاں دا علاج معالجہ کروانا کوئی بیمار ہو جائے او دا علاج معالجہ اور او دی عیادت کیتی جائے ویکھو نا اللہ دے نبی پوچھن جاندے نہ لوگاں دا علاج کر دے نالے نسخے دس دے ساڑھے ہاں عجیب سسٹم ہے نا بیمار نو پوچھن جائیے اوروں دے حوصلے پست کر دینے ہائے ہائے فلانے نو بھی یہ ہوئی بیماری سی وہ تے مر گیا بچیا ہی نہیں حوصلے
پڑھانے چاہیے بیمار نال تعاون کرنا چاہیے کسے بیمار نو پوچھن جاؤ دلی فروٹ لے جاؤ کسے بیمار نو پوچھن جاؤ او دی جیب چ یار کو روپیہ 1000-2000 پا دیو کوئی بیمار ہے ہسپتالاں دے اندر جا کے ویکھو سرکاری محکمیاں دے اندر کی پیا بندا ہے کوئی غریب نو پوچھدا ہی نہیں غریب نو پتہ ہی نہیں اندر کیویں وڑنا ہے پرچی کیویں لینی کسے نو نال لے جو پرچی کٹا کے اون دوائی لے دیو کسے نو نال لے جو او دے ٹیسٹ کروا دیو پتہ لگ جائے انہوں بیماری کیڑی ہے ویکھو نا مسلمانوں بیمار دا علاج کروانا تے بہت بڑا عظیم عمل ہے بیماراں نو پوچھنا ہی بڑا بڑا عمل ہے نبی پاک علیہ السلام نے ایک جنگ دے اندر حضرت سعد زخمی ہو گئے نبی پاک دے یار سعد دے گھر وچ جاندے سن نبی پاک نے فرمایا نہیں میں سعد دا خیمہ اپنے کول لگوا لینا اے دی عادت بھی کراں گا اے دا علاج دا خیال بھی رکھاں گا اپنی مسجد دے سین دے اندر حضرت سعد دا خیمہ لگایا جڑا صحابی آندا ہے سعد نو پوچھدا ہے سعد تیرے کی حال نے سعد کوئی ساڈی ضرورت ہووے سعد کسے شے دی ضرورت ہووے نبی پاک سعد دے کول کول رہندے کدے سعد دے زخماں نو پیساف نبی اپنے ہتھاں نال کر دے او میرے ویرو کنے بیمار یار تڑپ گئے سالاں تو کسے دے پیٹ وچ گلٹی کسے دے دماغ وچ گلٹی کسے دی ہڈی دا مسئلہ کسے دیاں اکھاں دا مسئلہ او یار اسی کیسے مسلمان سانو اپنی پئی ہے دوسرے دی کوئی نہیں نبی پاک حضرت سعد دے نال اینا پیار پہ کر دن آخر کار حضرت سعد شہید ہو گئے ویکھو نا نبی پاک علیہ السلام کسے بیمار دے کول چلے جاندے آپ کہندے اجوا کھجور پیس کے او دی گٹھلی کوئی دل دا مریض ہوندا اجوا کھجور دا علاج دس دے او دی گٹھلی پیس کے انہوں دیو اللہ انہوں شفا دے دے گا کدے آپ دس دے انہوں زمزم پلاؤ اللہ انہوں شفا دے دے گا فرمایا لوگو جنا صبح بیمار نو پوچھن جاندا ہے شام تک 70,000 فرشتے او دے واسطے بخشش دیاں دعاواں کر دین جڑا شام نو پوچھن جاندا ہے صبح تک فرشتے او دے واسطے بخشش دیاں دعاواں کر دین ہے فرمایا جڑا بیمار نو پوچھن جاندا ہے او جدوں جاندا ہے تے واپس آندا ہے یا بیمار دے کول بیٹھدا ہے او ایویں ہی ہے جویں جنت دے باغاں دیاں سیراں پیا کردا ہے جویں جنت دیاں باغاں دیاں سیراں پیا کردا ہے اور چھٹا کام میں اپنے علاقے دی صفائی کرنا اپنے بازاراں نو صاف رکھنا اپنے راستیاں نو صاف رکھنا تسی آکھو گے مولوی صاحب صفائی دیاں گلاں مسیتے ہاں ہاں اے بھی اسلام دا حصہ ہے اے بھی دین ہے ویکھو تے صحیح نہ تو چاڑو پھیرے تے بہت عظیم عمل ہے جے تو ایک کنڈا اٹھا کے سیڈ تے سٹ دیویں جے تو ایک ٹہنی جڑی کسے مسلمان نو تنگ کر دیے مسافران نو تنگ کر دی او دا بھی بڑا وڈا عمل نبی پاک علیہ السلام فرما دے نے مینو میری امت دے اعمال دکھائے گئے نے میں انہاں میں جو بھی ویکھے آئے کسی نے ہڈی یا پتھر یا کانٹا چک کے راستے تو سیڈ تے سٹ دیتا اس بندے دا بھی اجر و ثواب لکھیا ہویا اس بندے دا بھی اجر و ثواب لکھیا ہوئے نبی پاک فرماندے لقد رأیت رجلا ایک بندہ میں نے ایسا بھی وکھایا گیا ہے کہ جن نے ایک راستے دے اندر ایک ٹہنی سی کانٹے دار کسی درخت دی مسافراں دیاں اکھاں وچ اوندے کانٹے وجدے سن اونے انہوں کٹ دیتا تاکہ کسی نو تکلیف نہ ہووے اللہ تعالیٰ نو او دے ترس آ گیا اللہ تعالیٰ نے او دی زندگی دے سارے گناہ معاف کر دیتے خدمت خلق لوگاں تعاون ہمدردی دا جذبہ بہت بڑا عمل ہے او میرے مسلمان بھائیو ویکھو نا ساتواں کام میں نبی پاک علیہ السلام نے جڑا سانو دسیا ہے نا خدمت خلق دا کام باہمی تعاون رکھنا خوشی غمی دے اندر شریک ہونا کسے مسلمان دی مصیبت نو دور کر دینا فرمایا من نفس عن مؤمن قربتا یوم القیامہ اللہ دے نبی فرما نے کسے بندے نے کسے دی مصیبت دنیا وچ دور کر دیتی اللہ قیامت والے دن او دے تو مصیبتاں ٹال دین گے قیامت ایتھے کوئی کسے دی جھوٹیاں دعائیاں دین والے بقاؤ تانوں بہت لبن گے
لیکن سچی گواہی دین واسطے بندہ لبدا کوئی نہیں لبدا، کسی نال کوئی ٹرن واسطے تیار نہیں۔ فرمایا ومن یسر علی موسر یسر اللہ، جڑا کسے تنگ دست دی تنگی دور کر دے گا اللہ تعالیٰ کی قیامت والے دنوں دیاں ساریاں تنگیاں دور کر دین گے۔ کتنا بڑا خدمت خلق بھی اسلام ہے۔ 143 چک دے اندر انشاءاللہ خدمت خلق دی سب تو مضبوط کمیٹی ملک پاکستان دی اساں بنانی ہے۔ اس واسطے تانوں بٹھا کے میں سمجھا رہے ہیں مسلمانوں، نبی پاک علیہ السلام نے فرمایا ومن ستر مسلمن سترہ اللہ فی الدنیا والآخرہ، جیڑا بندہ کسے دے عیباں تے پردے پانا بھی خدمت جے، کسے دے عیب چھپا لینے انہوں سمجھا دینا، عیباں تے پردے پانا۔ فرمایا جیڑا کسے دے عیباں تے پردے پا دے گا، اے بھی ایک بہمی تامنے 7واں کام میں خدمت خلق دا، جیڑا کسے دے عیباں تے پردے پائے گا اللہ قیامت والے دن او دے سارے عیب چھپا دیں گے، اللہ قیامت والے دن او دے عیباں تے پردے پا دیں گے۔ اور فرمایا واللہ فی عون العبد ما کان العبد فی عون اخی، جیڑا بندہ جتنی دیر واسطے کسے مسلمان بھائی دی مدد وچ لگیا رہندا ہے اونی دیر اللہ تعالیٰ اس بندے دی مدد کر دے رہندے نے، اونی دیر اللہ اس بندے دی مدد تے لگے رہندے نے۔ اے حدیث ہے صحیح مسلم شریف دی۔ ہن ویکھو نا لوگاں نے پوچھیا اللہ نو محبوب کون ہے؟ آپ فرماندے نے احب الناس للہ انفعہم، اللہ دے سارے لوگاں چ محبوب بندے او نے جڑے لوگاں واسطے نفع مند نے، لوگاں نو فائدہ پہنچاندے نے، گھاٹے نہیں دیندے، خسارے نہیں دیندے، لوگاں دا نقصان نہیں کر دے بلکہ لوگاں نو فائدہ پہنچان والے۔ وَأَحَبُّ الْآمَالِ إِلَى اللَّهِ عَزَّ وَجَلَّ سُرُورٌ عَلَى مُسْلِمٍ، اللہ دے ہاں محبوب ترین او عمل ہے کسے مسلمان نو خوشی دے دے ہو۔ کہندے یار تو میں پریشان کر دیتا ہے، گل اس طریقے نال کرو کہ اگلے نو دکھ نہ لگے، خوشی والی۔ نبی پاک نے فرمایا خوشیاں پھیلاؤ، محبتاں پھیلاؤ، نفرتاں مٹاؤ۔ کسے مسلمان نو خوشی دینا، کسے دا دل ویسے ہی خوش کر دینا، محبت نال مل کے او دی پیشانی چوم کے، یہ کو غریب تے تھوڑا جہا تعاون کر کے انہوں ہنس کھیل کے حوصلہ دے کے فرمایا کسے دا دل خوش کر دینا اللہ دے ہاں محبوب ترین عمل ہے۔ او تکشف عنہ قربتن، پھر فرمایا اللہ دے ہاں محبوب ترین اے عمل ہے کہ کسے تو کوئی پریشانی دور کر دینا، او تقضی عنہ دینن، یا کسے دا قرضہ ادا کر دینا، او تطرد عنہ ولن امشا معا اخی المسلم فی حاجت احب الی من آتکفا فی المسجد شہرا۔ او یار کسی کہو گے خدمت خلق اتنا بڑا کام ہے، دیکھ لو نبی پاک دا فرمان سنا رہے ہیں، صحیح ترین حدیث سنا رہے ہیں۔ آپ فرمان دینے لوگو او لوگو میں محمد نو اے بڑا ہی پسند ہے، میں کسی ایسے بندے نال ٹر جاواں جڑا مشکل وچ پھسیا ہویا ہے، میں او دا کم کروا دیواں۔ آپ نے فرمایا 1 مہینہ مسجد وچ میں اعتکاف کراں، اے دے نالوں مینوں اچھا لگدا ہے، افضل لگدا ہے میں کسے دے نال چلا جاواں او دی مشکل ٹال دیواں۔ نبی پاک کول آندے سن لوگ، ایک بندہ آیا نبی پاک دا بوا کھڑکایا، ہاں کی گل ہے؟ کہندا سونے ماڑا جہا بندہ ابو جال پیسے نپی بیٹھا دیندا نہیں، فرمایا چل ٹر میں تیرے نال چلنا، حالانکہ پتہ سی ابو جال میرا دشمن ہے، لڑائی بھی ہو سکتی ہے۔ آپ نے بوا کھڑکایا، ابو جال بار آیا، آپ فرماندے نے ماڑے بندے دے تو پیسے کیوں نہیں دیندا؟ پتہ نہیں اللہ نے دل وچ کی گل پائی۔ ابو جال کہندا جی ایتھے ہی کھلوو، اندر گیا لیا کے پیسے دے دیتے۔ او میرے بزرگو تسی بھی ایویں کریا کرو، اے غریباں دے نال جایا کرو، انہاں دے کم کڈھایا کرو، مصیبت دے موقع تے کم آیا کرو۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ویکھو نا آپ فرماندے نے اللہ دے ہاں محبوب ترین عمل ہے۔ او میرے مسلمان بھائی یہ 7 کم نے یار خدمت خلق دے، حتیٰ کہ اے بھی خدمت ہے۔ فرمایا کسے مسلمان نو ہس کے مل لو اللہ تعالیٰ اے دا بھی ثواب لکھ دیں دے لے۔ اور میری بات ختم ہون والی، توجہ کرے آجے خدمت خلق یار جنہ لوگاں نے کیتی، ایک ہوئی سیاست ہے، ساڑھے ہاں سیاست معروف ہو گئی ہے۔
اور میرے مسلمان ویرو ساڈے ہاں معروف ہے جڑا جھوٹ بولے اسی کہنے بڑا بڑا سیاسی جڑا کرپشن کرے پیسہ لٹ کے سارا کتے لکاوے اسی کہنے بڑا سیاستدان ہے جڑا بندہ گالیاں کڈن دا ماہر ہوے میڈیا تے جھوٹ بولن دا ماہر ہوے گیڑیاں دین دا ماہر ہوے عوام دا خون چوچن دا ماہر ہوے جدے کول چوراں تے ڈاکواں دیاں ٹیماں وڈیاں ہون اسی کہنے بڑا سیاستدان ہے او یار اے سیاست نہیں جے اللہ دی قسم سیاست نہیں جے ایتے گناہ والے کم نے ایتے تباہی والے کم نے سیاست ہووے جڑی میرے سونے محمد نے کیتی ہے سیاست ہووے جڑی پیارے ابو بکر نے کیتی ہے سیاست ہووے جڑی پیارے عمر نے کیتی ہے سیاست ہووے جڑی عثمان و علی نے کیتی ہے میں دسنا چاہنا ابو بکر نے کی سیاست کیتی مدینے دے اندر پتہ چلیا یا تسی 2 دن پہلے سنیا ہوئے گا 22 ربیع ثانی حضرت ابو بکر صدیق دی وفات دا دن سی جدو مدینے وچ پتہ چلیا ابو بکر صدیق فوت ہو گئے جنازہ گلیاں دی اندر راشی رشے جنازہ جا رہے ہیں ایک گھر وچوں رون دیاں آوازاں آئیاں ایک صحابی گئے کہندے پتہ کراں ادھر رون دیاں آوازاں کا دیاں نے جدوں آواز سنی گھر وچ گئے تے پوچھیا 2-3 بچے تے بیٹیاں تے بیٹے یعنی بچیاں تے بچے بیٹھے ہوئے نے کہنے لگے اسی رونے اس واسطے ہیں پہلے ساڈی امی فوت ہو گئی پھر ساڈے ابو فوت ہو گئے ساڈا مالک و وارث دنیا تے کوئی نہیں رہا پیارے ابو بکر صدیق ساڈے وارث سن ساڈا خیال رکھ دے سن اسی روندے اس واسطے ہیں اج تو بعد ساڈیاں بکریاں دا دودھ سانو کون چوک دے گا سانو پانی کون بھر کے دے گا ساڈے مسئلے حل کون کرے گا صحابی پوچھ دے نے پہلے کون کردا سی کہن لگے ابو بکر صدیق کر دے سن سیاست ہے اور امیر المومنین عمر فاروق ایک دن رات اپنے غلام اسلم نو نال لیا مدینہ دے باہر گشت پہ کر دینے نال کہندے نے یار غلام اسلم اگر دریائے فرات دے کنارے کوئی کتا بھی پیاسا مر گیا تے میں عمر نو پوچھیا جائے گا انساناں دی گل تے واقعی گل ہے میں تے جانوراں نو بھی پیاسیاں نہیں مرن دیاں گا امیر المومنین نو رات نیند نہیں آ رہی ایتھے جناب الیکشن جتیا کوئی لندن کو امریکہ کوئی جناب کتے کوئی کتے کو کتے پتہ ہی نہیں جنہ ووٹ دیتے قریب تکے کھا رہے نے انہوں دے شناختی کارڈ نہیں بن رہے انہوں نے نوکریاں نہیں مل رہی میری امت دے نوجوان ڈگریاں دیاں بوریاں پڑھ کے چکی پھر دینے انہوں واسطے کوئی روزی دا آمدن دا کوئی بندوبست نہیں اور میرے ویرو میں تانوں دسنا چاہنا خدمت خلق ہی اصل سیاست امیر المومنین ایک رات مدینہ تو باہر نکلے نال غلام اسلم میں ایک خیمہ جی لگے ہے جھگی جی پئی ہوئی ہے ایک بی بی بیٹھی ہے چھوٹے چھوٹے بچے نے کچھ جاگ دے نے کچھ ستے نے کچھ بچے روندے پے نے امیر المومنین پیچھے ہی رک گئے کہندے غلام اسلم تو جا پتہ کر کے آئی تھے کی رول ہے اسلم گیا پتہ کیتا ویکھیا تے آ کے دسیا کہنے لگے امیر المومنین ایک مسافر بی بی ہے غریب بی بی ہے بیوہ سی عورت مائی بیچاری او دے بچے بھی نے غریب بڑی ہے کٹھڑی کپڑیاں دی تھوڑا جا سامان ہے اے دے کل کھان پین نو راشن کوئی نہیں کچھ بچے سو گئے نے کچھ جاگ دے نے پوچھیا روندے کیوں نے غلام کہنے لگا پانی دیچکی وچ پا کے اتی رکھے ہے تھلے اگ چلائیے کہندی بیٹا کھانا پکدا پیا ہے سو جاؤ پکدا پیا ہے انتظار کر کر کے سو گئے نے کھانا کتھوں پکنا سی تے سادہ پانی ہے بچیاں نو بہانا بچیاں نو دلاسا دین واسطے کیتا ہے امیر المومنین نے سنیا تے دوڑ لگا دیتی کاش اجدہ ایم پی اے ایم این اے کاش اجدہ کوئی منسٹر کمشنر کاش اجدہ کوئی عہدیدار اجدہ کوئی کونسلر چیئرمین امیر المومنین دی سنت تے عمل کر لوے جے کو نہیں کرے گا تے انشاءاللہ اسی کریں گے کوئی انشاءاللہ اسی کریں گے امیر المومنین نے دوڑ لگائی بیت المال چوں آٹا چکیا گھی چکیا سامان چکیا تے کندے تے رکھیا دوڑ دے جا رہے نے غلام اسلم کہندا ہے امیر جی میں کادے واسطے تاڑا نوکر خادم امیر المومنین کہندے نے او یار غلام اسلم آج تے میرا بوجھ تو اٹھا لیں گا قیامت والے دن کون اٹھائے گا ایک رات ویکھو نا میرے بھائیو امیر المومنین
ایویں نکلے باہر ایک چھوٹا جہا غریب کسے دا گھر ہے اندروں عورت دی رون دی آواز پہ آوندی ہے او میرے مسلمان ویرو عورت رو رہی ہے دروازہ کھٹکھٹایا اس بندے نو پوچھیا تیرے گھر رون دی آواز آندی ایتھے تے جناب وزیر اعظم ہاؤس دے سامنے کھلو کے روئی جاندن ایتھے تے روڑاں تے روئی جاندن احتجاج ہوئی جاندن کوئی پوچھن والا نہیں دسن والا نہیں امیر المومنین نے پوچھیا کون روندا ہے اے بندہ کہندا ہے امیر المومنین نے چہرہ چھپایا ہے اے بندہ کہندا ہے میری بیوی ڈیلیوری دا معاملہ ہے بچہ پیدا ہو رہا ہے لیکن کوئی دایا کوئی نہیں ساڈے کول پیسے کوئی نہیں کسی اور دائی نو دئیے جڑی آ کے ہے کہ سارا معاملہ نمٹا دے امیر المومنین دوڑے اپنی زوجہ محترمہ ایویں سمجھو خاتون اول انہاں نو نال لے آندا گھر وچ داخل کر دیتا امیر المومنین دی بیوی نے سارا کردار ادا کیتا امیر المومنین گھر دے باہر بوئے اگے تھلے زمین تے بیٹھے نے اس بندے نو پتہ نہیں ہے بندہ کون ہے ہن اندروں آواز آئی اچھی دی آواز دیتی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی جناب والا صحابیہ امیر المومنین دی بیوی نے امیر المومنین خوش ہو جاؤ اللہ نے اس ساڈی بہن نو بیٹا عطا فرمایا ہے وہ بندہ تے پریشان ہو گیا کہندا امیر المومنین تو کی مراد تو کون ہے منہ تے درا پردہ تے لا حضرت عمر کہنے لگے یار میں امیر المومنین تے نہیں پر عمر میں ضرور ہاں بندہ رو اٹھیا چیخ اٹھیا کتھے میں غریب کتھے وقت دا حکمران میرے ویرو اے کردار انہاں حکمرانہ نے ادا کیتا اے سیاست انہاں نے کیتی اے سیاستی اساں کرنی اے خدمتی اساں کرنی اساں بھکھیاں نو کھانا بھی کھلانا ہے اللہ دی رضا واسطے اساں پیاسیاں نو پانی بھی پلانا ہے اللہ دی رضا واسطے یتیماں دی کفالت بھی کرنی اللہ دی رضا واسطے مسکیناں نال تعاون کرنا ہے اللہ دی رضا واسطے بیماراں دا علاج کروانا ہے اللہ دی رضا واسطے اساں مجبور لاچار مقہور پاکستان دے ہووے اندر ہووے تامی او کشمیر دا مظلوم مسلمان ہووے تامی او میرے ویرو کوئی جتھے بھی مظلوم ہے اساں انشاءاللہ اوتھے ہی او دے نال تعاون کرنا ہے کہو انشاءاللہ تو ہی سارے تیار ہو ہاتھ کھڑے کر کے دسو کھڑے کر کے ہاتھ دسو تیار ہو اے اسلام دا نیکی دا اجر دا کم کر لی تیار ہو انشاءاللہ دو ہزار تو زیادہ کمیں لگائے اور جتے پین نو پانی نہیں لبدا سی آج اتھے الحمدللہ سبزیاں اگ رہی نے فصلاں اگ رہی نے اے ہو بلوچستان دی اندر گلگت بلتستان دی اندر ہزاراں بیوگان نال تعاون ہو رہے ہے اور اسی طرح یتیماں غریباں دی کفالت اساں سارے انشاءاللہ باہمی تعاون دے نال پیار دے نال محبت دے نال اے جڑے کم کتاب و سنت دی اندر ذکر ہوئے نے انشاءاللہ اساں کرنے نے دعائے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین